نال میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی ملاقات ہوئی ہے۔ پہلے آسمان تے حضرت آدم نبی نے جدو میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا چہرہ تکیا، آپ کا چہرہ دیکھے آئے تے حضرت آدم نبی کہندے نے اے میرے سہلے بیٹے، اے میرے نیک بیٹے، اے سہلے نبی خوش آمدید، جی آئین تے جناب آدم علیہ السلام دے سجے منے بھی لوگ نے، کھپے منے بھی لوگ نے، میں قربان جاواں حضرت آدم نبی نال میرے پاک محمد دیاں گفتگو ہو رہی نے، باتاں ہو رہی نے، میرے پاک محمد نے دائیں طرف دیکھے آئے، لوگ ہی لوگ نے، بائیں طرف دیکھے آئے لوگ ہی لوگ نے، میرے پاک محمد دائیں طرف دیکھ دینے، لوگ مسکرا رہنے، میرے پاک محمد دائیں طرف دیکھ دینے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر۔ واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، آمینان دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، میرے اور تسن دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ، گج وج کے بلند آواز نال درود پاک دی چھل پاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے 16 جنوری 2026 آج دے عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک کا عنوان میراج النبی صلی اللہ علیہ وسلم، اس دے حوالے نال چند باتاں احباب دی چولیاں دی زینت کر کے اجازت چاہاں گا۔ میراج دے دو حصے نے، توجہ فرمانا، میراج النبی صلی اللہ علیہ وسلم آپ نو اللہ نے مسجد حرام تو لگ کے مسجد اقصی تک جڑی سیر کروائی ہے، انہوں اسراء کیا جاندہ ہے، زمینی سفر۔ ایک ایڑا ہے زمینی سفر، انہوں اسراء کیا جاندہ ہے، اور میراج آپ نو مسجد اقصی تو لگ کے سدرۃ المنتہا تک جڑی 7 آسمانہ دی آپ نے سیر کی تھی، جنت دی سیر، جہنم دا مشاہدہ کیتے، انہوں میراج کیا جاندہ ہے۔ اوہ سبحان اللہ۔ میراج النبی صلی اللہ علیہ وسلم آج دے خطبہ جمعہ دے اندر میں آپ دا زمینی سفر مسجد حرام تو لگ کے مسجد اقصی تک جڑا آپ نے
جبریل علیہ السلام دے نال کیتے. توجہ فرمانا، غور فرمانا، جڑی بات میں احباب دی چولیاں دی زینت کرنا چاہنا. اور بعض لوگ کہندے نے کہ آپ نو 27 رجب نو معراج ہوئی ہے، حالانکہ کوئی صحیح حدیث اندر بات موجود نہیں. جڑی حدیث 27 رجب والی بیان کیتی جاندی ہے او حدیث اتنی مضبوط نہیں، سمجھو کمزور حدیث ہے. الرحیق المختوم سیرت دی کتاب مولانا صفی الرحمان مبارک پوری رحمت اللہ علیہ نے رحمت للعالمین سیرت دی کتاب اندر 6 قول بیان کیتے نے. کنے 6 قول معراج دے، اور 6 قول مختلف بیان کیتے نے. پہلے اندر بیان کیتا ہے کہ فلاں سال فلاں مہینے اندر ہوئی ہے، پھر بیان کیتا ہے دوسرے قول اندر فلاں سال تے فلاں مہینے اندر ہوئی ہے. بھی 6 قولاں دے اندر نا مختلف مہینیاں دا ذکر کیتا اور سالاں دا ذکر کیتے. ان دے اندر بہت زیادہ اختلاف ہے. پروانیوں آپ نو معراج ہجرت تو 1 سال قبل ہوئی ہے، غالباً ربیع الاول دے مہینے اندر آپ نو خالق کائنات نے معراج کروائی ہے. اور آپ دی معراج دا نقشہ خالق کائنات نے قرآن اندر بڑے خوبصورت بڑے آسان انداز نال کینچ فرمایا ہے. توجہ فرمانا، غور فرمانا، خالق کائنات دا قرآن نے بڑے پیارے بڑے آسان انداز نال نقشے کھچ رہے ہیں. 15واں پارہ سورت کا نام سورت بنی اسرائیل. خالق کائنات نے بڑے پیارے اور خوبصورت انداز اندر تو میں نے گل سمجھائیے. آوازاں دیئے مولا فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ. پھر کہو سبحان اللہ. اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، قرآن میں تیری شان تو قربان جاواں، قرآن میں تیری مٹھاس تو قربان جاواں، قرآن میں تیری لذت تو قربان جاواں. الہ آباد دی سرزمین اندر بسن والے ہو، کتاب و سنت دے ہو، پروانے ہو تے دیوانے ہو، پیارے رب دے ہو، پیارے ہو، پیارے رب دے ہو، لاڈلے ہو تے شہزادے ہو. اگر قرآن مجید نو اس طرح پہاڑاں تے نازل کر دیتا جاندا، پہاڑ روئی دی طرح ریدا ریدا ہو جاندے. اللہ نے بابرکت کتاب، عظمت اور شان والی کتاب، رفت اور بلندی والی کتاب اتاری ہے میرے تے تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے سینہ پاک تے اللہ نے قرآن کو نازل فرمائے اور قرآن نقشے کھچ رہے آئے. اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير.
فرمایا پاک ہے اللہ دی ذات جس اللہ نے اپنے بندے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو رات کچھ حصے دے اندر مسجد دے حرام تو لگ کے مسجد اقصی تک دی سیر کروائی اور مسجد اقصی تو لگ کے ستا آسمان دی سدرۃ المنتہا تک دی سیر کروائی واہ اللہ میں تیری شاناں تے عظمتوں تو قربان جاواں اللہ تینوں کون کہے انج نہیں تے انج کر کون تیرے کماں اندر دخل اندازیاں کر سکدا ہے اے میرے اللہ دی شان ہے میرے اللہ دی صفاتاں نے اللہ نے رات کچھ حصے دے اندر اپنے پیارے نبی صلی اللہ علیہ وسلم مسجد دے حرام تو لگ کے مسجد اقصی تک دی سیر کروائی ہے اے جڑا زمینی سفر اینو اسراء کے آ جاندا ہے اور میں قربان جاواں میرے نبی صلی اللہ علیہ وسلم دی معراج اللہ نے آپ نو بڑے بڑے معجزے عطا فرمائے انہاں معجزیاں دے اندر آپ دا معراج والا بھی ایک معجزہ ہے معجزات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور او معجزے جن کے متعلق اللہ نے فرمایا فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ فرمایا سونیا اپنے معجزے انہاں دے سامنے بیان کرو میرے نبی صلی اللہ علیہ وسلم نے جدو انہاں دے سامنے اپنے معجزے بیان فرمائے انہاں ظالماں نے میرے نبی دا ٹھٹھا بنایا انہاں ظالماں نے میرے نبی دا مذاق بنایا انہاں ظالماں نے اپنی زبان جو طرح طرح دیاں گلاں کیتیاں اے نہیں جاندے سن اللہ نے میرے نبی نو بڑے بڑے معجزے عطا فرما دیتے نے آپ دے معجزیاں دے اندر اے بھی ایک معجزہ ہے معراج النبی صلی اللہ علیہ وسلم با سونیا میں تھوڑی عظمت اور شان تو قربان جاواں آپ نو معراج حالت بیداری اندر ہوئی ہے آپ نو معراج خواب اندر نہیں آپ نو معراج نیند اندر نہیں حالت بیداری دے اندر جبریل امین نے آپ نو معراج کروائی ہے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم بیان کر دے نے میں اس طرح ام ہانی دے گھر دے اندر لیٹے آوا آرام کر رہے آوا اچانک اس طرح چھت پھٹی ہے جبریل امین تشریف لے کر کے آئے نے جبریل امین نے مینو اٹھایا ہے تے اس طرح مینو مسجد حرام اندر لے گئے نے میں قربان جاواں پھر میرا سینہ چاک کر دیتا جاندا ہے ایک بہت بڑا سونے دا تھال منگوایا جاندا ہے میرے دل پاک نے اس تھال اندر رکھ دیتا جاندا ہے پھر زمزم دا پانی منگوایا جاندا ہے میرے دل پاک نو اچھی طرح دھو دیتا جاندا ہے پھر میرے سینے نو اچھی طرح زمزم دے پانی دے نال صاف کر دیتا جاندا ہے دھو دیتا جاندا ہے آقا فرماندے نے نہ میں نیند اندر آتے نہ میں حالت بیداری اندر آ جنوں اونگ کہندے نا اونگ نیند دا چھوٹا جنوں کہندے نے اونگ آئیے آقا فرماندے نے پھر سینہ چاک کر دیتا جاندا ہے پھر میرے دل نو اچھی طرح زمزم دے پانی دے نال تو دیتا جاندا ہے پھر کتاب و حکمت دے نال میرے سینے نو پر دیتا جاندا ہے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر جبریل امین ایک سواری لے کر کے آئے جنوں براق کے آ جاندا ہے
حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے اے جڑی براق سواری ہے گدے تو بڑی ہے کھچر تو چھوٹی ہے انہوں براق سواری کیا جاندہ ہے اس طرح براق سواری جبریل امین لے کر کے آئے نے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے آقا نے فرمایا جدو جبریل امین براق سواری نو لے کر کے آئے نے براق سواری نے اپنی اشاری دکھلائیے حرکت اندر آئیے جبریل امین براق سواری نو مخاطب ہو کر کے کہتے نے تو نہیں جاننی ہے آج تیرے ہوتے آمینہ دا در یتیم سوار ہوئے گا آج تیرے تیو نبی سوار ہوئے گا جنہوں اللہ نے نبیوں دا امام بنا دیتا ہے امام الانبیاء بنا دیتا ہے میں قربان جاؤں جبریل امین نے جدو براق سواری نہ لے گلان کی دیاں براق سواری دے پسینے چھٹنے شروع ہو جاندے نے غالباً جامعہ ترمذی اندر لکھے آئے براق سواری نے پسینہ نہ شروع ہو جاندہ ہے کہ اتنی عظیم ہستی ہے آج جیڑی میرے تے سوار ہوئے گی آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے اس طرح سواری تے سوار کر لیا جاتا ہے جبریل امین مسجد حرام تو مسجد اقصی اس طرح میرے آقا نو مسجد اقصی اندر لے کر کے پہنچے نے قرآن سے چیز نقشے کھچ رہے آئے اللہ فرماتے نے سبحان اللہ اسرا بی عبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اس طرح جبریل امین میرے نبی صلی اللہ علیہ وسلم مسجد دے حرام کو لے کے مسجد اقصی اندر جدو پہنچے نے ان ہر نبی دے دل دی آرزو تے تمنا اے آج نبیوں نو امامت میں کرواواں گا کتے نبی نو سوچ دینے کتے نبی آدم سوچ دینے آج نبیوں دا امام میں بنا گا کتے نبی نو سوچ دینے نبیاں دا امام میں بنا گا کتے شعیب ایوب ادری سالے یوسف کی نانی کم و بے سوا لاکھ انبیاء دی جماعت موجود مسجد اقصی دے اندر بیت المقدس انہوں کے آ جاندہ ہے ہر نبی دی دل دی آرزو تے تمنا ہے آج نبیاں دا امام میں بن جاواں گا آمینہ دے در یتیم مسجد اقصی بیت المقدس اندر تشریف لے کر کے آئے جتھے دیگر انبیاء دیاں سواریاں نے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے اپنی سواری نو لے آ کر کے اتھے روک دیتا ہے اور خدا دی قسم پنجابی دا شعر بولے آتے ترجمانی کی تھی اپنے انداز اندر کی تھی نقشہ کھچی آتے کمالاں کر دیتی ہیں آتے نے ستے رہن صدیق فاروق ہوری اور ستے رہن صدیق فاروق ہوری تو فلکان تے آ جا چپ کر کے پھر کہو سبحان اللہ آقا کندے تے سوار ہو کے گئے نے براق سواری یہ سفید رنگ دی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آدھے نے گدے تو بڑی ہے تے کھچر تو چھوٹی انہوں کیا جاندہ ہے براق سواری بڑی خوبصورت سواری سبحان اللہ آپ آئے نا سواری روکی بیت المقدس جتھے انبیاء دیاں سواریاں نے نا اتھے لے آکے سواری روک دیتی
اور ہر نبی دی دل دی آرزو تے تمنا پتہ کی ہے اج نبیاں دا امام میں بنا گا اج مینوں اعزاز حاصل ہوئے گا پر قربان جاواں خدا دی قسم آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم اندر تشریف لے آئے میں اس طرح کہا کرنا وا جدو آمینہ دے در یتیم بیت المقدس اندر داخل ہوئے ہونگے نبی میرے نبی نو تک دے ہی رہ گا ہونگے میرے نبی دیاں زیارتیں کر دے رہ گا ہونگے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم تشریف لے کر کے آئے ہر نبی دی دل دی آرزو تے تمنا لائے آسمان دیاں بلندیاں تو آواز آندی ہے اے جبریل کی دیکھنا ہے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو بازو تو پکڑ کر کے مسلح رسول تے کھڑیاں کر دے سبحان اللہ میرے نبی اج نبیوں نو امامت کروان گے اج نبی اج جتنے بھی نبی جمع ہوئے نے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی امامت دے اندر نماز ادا کرن گے سارے نبیوں نے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی امامت دے اندر نماز ادا کی ہے اللہ دسنا چاہتے نے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم سارے نبیوں دے سردار نے امام الانبیاء نے اللہ دسنا چاہتے ہیں کہ میں پاک محمد صلی اللہ علیہ وسلم دے سر تے نبوت دا تاج سجا دیتا ہے الہبادیو اتن میرے منے تکے آجے ان میرے نبی صلی اللہ علیہ وسلم امامت کروا کے بیت المقدس جو باہر نکلے جبریل امین نے شراب تے دودھ پیش کیتا ہے دو برتنان دے اندر ایک اندر شراب تے ایک اندر دودھ دے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے سامنے پیش کر دیتا جاتا ہے کہ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے دودھ نو پسند فرمایا اوہ سبحان اللہ کہ جبریل امین کہن لگے سونیا تسی اپنی فطرت نو پسند فرما لے آئے تسی اپنی فطرت نو قبول فرما لے آئے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے دودھ نو پسند فرمایا ہے ہن جبریل امین نے میرے نبی صلی اللہ علیہ وسلم نو نال لے آئے پہلے مسجد دے حرام تو لگ کے مسجد اقصی بیت المقدس اندر آئے نے اللہ دے نے مسجد اقصی بیت المقدس دے ارد گرد ساڈیاں کئی نشانیاں نے اور کئی انبیاء دیاں قبراں ایتھے موجود نے اللہ سونیا میں تیری عظمت تو قربان جاواں ہن جبریل امین نے بیت المقدس اندروں میرے نبی نو لے آئے آسمان والے کر کے جا رہے صاحب دل تڑپیا تے موتی پرو گیا آدھے نے ستے رہن صدیق فاروق ہوری تو پلکاں تے آ جا چپ کر کے براقت چڑھ کے لے لیا سرا اقصان سجا جا چپ کر کے او سبحان اللہ پھر کہو سبحان اللہ جو نبی پاک نال محبت ہے میرے سورے پاک محمد نال پیار ہے نا پھر کہو سبحان اللہ توجہ فرمانا ذرا ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے براقت چڑھ کے لے لیا سرا اقصان سجا جا چپ کر کے اقصا وچ نشان کئی اقصا دے وچ
نشان نہیں جو میں بنائے نے تیرے ویکھن لئی اقصاں دے وچ نشان گئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی ستے رہن صدیق فاروق ہوری تو فلکان تے آ جا چھپ کر کے براق تے چڑھ کے لے لیا سرا اقصان سجا جا چھپ کر کے اقصان دے وچ نشان گئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی تے جنت دیاں نکلن چیکانے اج رات میرا جوڑی کانے اقصاں دے وچ نشان گئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی تے جنت دیاں نکلن چیکانے اج رات معراج اڑی کانے اج رات معراج اڑی کانے میرے ملک تے ہورا سکھ دیاں نے میرے ملک تے ہورا سکھ دیاں نے پیاری شکل بخا جا چپ کر کے اس طرح جبریل امین نے میرے نبی صلی اللہ علیہ وسلم نال لے آئے ہن بیت المقدس تو آسمانی سفر شروع ہو لگا ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم پہلے آسمان تے گئے جا کر کے پہلے آسمان تے جا کر کے دستک کی دروازے اندر آواز آئی کون جبریل امین نے عرضاں کی تھی اے اللہ تے نبی جناب آدم جی توڑا نیک سہلے بیٹے پاک محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے کر کے آئے نے حضرت آدم نبی فرمان دینے کیا آپ نو بلایا گیا ہے جبریل کہندے نے جی جی آپ نو بلایا گیا ہے دروازہ کھولیا جانگا ہے حضرت آدم نبی نال میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم کی ملاقات ہوئی ہے پہلے آسمان دے حضرت آدم نبی نے جدو میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا چہرہ تکیا آپ دا چہرہ دیکھے آئے تے حضرت آدم نبی کہندے نے اے میرے سہلے بیٹے اے میرے نیک بیٹے اے سہلے نبی خوش آمدید جی آئین تے جناب آدم علیہ السلام دے سجے منے بھی لوگ نے کھپے منے بھی لوگ نے میں قربان جاؤں حضرت آدم نبی نل میرے پاک محمد دیئے گفتگو ہو رہی نے باتاں ہو رہی نے میرے پاک محمد نے دائیں طرف دیکھے آئے لوگ ہی لوگ نے بائیں طرف دیکھے آئے لوگ ہی لوگ نے میرے پاک محمد دائیں طرف دیکھ دینے لوگ مسکرا رہنے میرے پاک محمد دائیں طرف دیکھ دینے لوگ رونا شروع کر دینے آمینہ در یتیم صلی اللہ علیہ وسلم نے جبریل امین سوال کیتا اے پیارے
جبریل جڑی دائیں طرف لوگ نے میں دیکھنا وا تے مسکرا پیندے نے تے جبریل کہندے نے سونیا حضرت آدم نبی دے جڑی دائیں طرف لوگ نے نا اس وجہ تو مسکرا پیندے نے انہاں دیاں اولاداں جنت اندر نے اپنی اولاداں نو دیکھ کے مسکرا پیندے نے جڑے بائیں طرف نے انہاں نو جدو دیکھنا وا تے کیوں رو پیندے نے جبریل عرض کرتے نے سونیا انہاں دیاں اولاداں جہنم اندر نے تے جہنم اندر سڑ رہیاں نے جدو ماپے دیکھ دے نے تے اکھاں اندروں سو آ جاندے نے دعا کر اللہ سب دی اولاد نو نیک بنائے آمین کہو ذرا یار پھر کہو آمین اللہ سب دی اولاد نو نیک بنائے والدین دی اکھاں دی ٹھنڈک بنائے توجہ فرمانا غور فرمانا پھر آپ دوسرے آسمان تے تشریف لے گئے دوسرے آسمان تے حضرت یحییٰ نبی حضرت عیسیٰ نبی نال ملاقاتاں ہوئیاں دروازہ کھٹکھٹایا جا کے اندر آواز آئی کون جبریل نے کہا جس نبی نو اللہ نے امام الانبیاء بنا دیتا ہے میرے نال او تشریف لے آئے نے اوہ سبحان اللہ فرمایا بلایا گیا ہے جی بلایا گیا ہے دروازہ کھول لیا گیا اوہو گل جیڑی حضرت آدم نبی نے کی تھی آدم نبی تاں پوری دنیا دے روحانی باپ سن نا جبریل نے کیا سونیا اے تو دے باپ نے حضرت آدم نبی کہو سبحان اللہ پوری امت روحانی باپ نے نا حضرت آدم نبی اے بھائی نے حضرت یحییٰ اور حضرت عیسیٰ دیکھیا ملاقاتاں ہوئیاں حضرت عیسیٰ نبی نے دیکھیا یحییٰ نبی نے دیکھیا کہن لگے اے اللہ دے نیک نبی اے ساڑھے سہلے بائی جی آیا نو خوش آمدید اس طرح میرے نبی صلی اللہ علیہ وسلم پھر تیسرے آسمان تے تشریف لے گئے تیسرے آسمان تے حضرت یوسف نبی نال ملاقاتاں ہوئیاں اوہ گلاں ہوئیاں پھر میرے نبی صلی اللہ علیہ وسلم چوتھے آسمان تے تشریف لے گئے چوتھے آسمان تے حضرت ادریس نبی نال ملاقاتاں ہوئیاں پھر میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم پنجمیں آسمان تے تشریف لے گئے اوتے حضرت ہارون نبی نال ملاقاتاں ہوئیاں پھر میرے نبی صلی اللہ علیہ وسلم چھویں آسمان تے تشریف لے گئے چھویں آسمان تے حضرت موسیٰ نبی نال ملاقاتاں ہوئیاں جدو میرے پاک محمد تے حضرت موسیٰ نبی دیاں ملاقاتاں ہوئیاں چھویں آسمان تے حضرت موسیٰ نبی کہندے نے جی آیا نو اہلن سہلن مرحبا اے پیارے ساڈے بھائی اے اللہ تے نیک نبی اور سہل نبی جی آیا کہ حضرت موسیٰ نبی نے اینی گل کی تھی حضرت موسیٰ نبی رون لگ پہ اللہ تے نبی صلی اللہ علیہ وسلم نے جبریل امین نو پوچھیا فرمایا جبریل اللہ تے پاک نبی موسیٰ کیوں رو رہے اللہ تے نبی موسیٰ دی اکھاں اندر کیوں سوا کہنے تے جبریل اللہ کردے نے سونیا حضرت موسیٰ نبی اس وجہ تو رو رہنے کہ تسی بعد اندر آن والے نبی ہو سارے نبیوں تو آخر تے آن والے نبی ہو کل قیامت دا دن ہوئے گا توڑی امت ساریاں امتاں نالو زیادہ ہوئے گی پھر توڑی امت زیادہ جنت اندر جاوے گی کہو سبحان اللہ توڑی امت زیادہ جنت اندر جاوے گی پھر تو اپنی امت میں فخر بھی ہوئے گا اس وجہ تو رو رہنے اسی پہلے آن والے نبی ہیں ساڑھی امت بھی تھوڑی ہے ساڑھی امت لوگ کم جنت اندر جان گے سونے ہیں توٹی امت لوگ زیادہ جنت اندر جان گے رب دی جنت اندر داخل ہو جان گے سبحان اللہ پھر چل دیا
اللہ ستواں آسمان آ جاندا ہے. ستویں آسمان تے حضرت ابراہیم خلیل اللہ جد الانبیاء اللہ دے بڑے لاڈلے نبی نے, اللہ دے بڑے شہزادے نبی نے, نام حضرت ابراہیم خلیل اللہ. حضرت ابراہیم نبی نال ملاقات ہو گئیاں نے. حضرت ابراہیم نبی نے دیکھے آئے اوہو گلاں کیتیاں جڑیاں تمام انبیاء نے گلاں کیتیاں نے. ویلکم کیا, اہلاً سہلاً مرحبا کیا ہے کہ حضرت ابراہیم نبی اس طرح ٹیک لگا کر کے بیٹھے نے بیت المعمور. حضرت ابراہیم خلیل اللہ کہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دیاں ملاقات ہو گئیاں نے. اے جڑا بیت المعمور ہے, جی میں بیت اللہ ہے نا, بیت اللہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس طرح بیت اللہ ہے نا, بیت اللہ جس جگہ تے بیت اللہ ہے نا, سیم ان دے اوپر بیت المعمور ہے. کہو سبحان اللہ. ایک وقت 70,000 فرشتے طواف کردے نے ہوندا. کہو سبحان اللہ. کنے فرشتے؟ 70,000 فرشتے. اور جڑا جنہ 70,000 نے ایک دفعہ طواف کر لیا قیامت تک انہاں دی واری نہیں آنی. قیامت تک انہاں دی واری نہیں آنی. 70,000 فرشتے ایک وقت طواف کردے نے بیت المعمور. اور آپ نے فرمایا حدیث ہے, آپ نے فرمایا مثال دیتی ہے, فرمایا جی میں لوگ بیت اللہ دا طواف کردے نے میں فرشتے آسمان تے بیت المعمور دا طواف کردے نے. اور اللہ نہ کرے اگر وہ بیت المعمور گر جائے وہ سیدھا بیت اللہ تے آکے گرے گا. سیم دی جگہ تے اوپر بیت المعمور ہے. کہو سبحان اللہ. 70,000 فرشتے ایک وقت طواف کردے نے بیت المعمور دا. اور جن دی ایک دفعہ واری آگئی قیامت تک واری آنی نہیں. توجہ فرمانا, غور فرمانا. پھر میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے 3 برتن پیش کیتے گئے. کنے؟ بولو پیار نال, کنے؟ 3 برتن پیش کیتے گئے. ایک اندر شراب ہے, ایک اندر کی ہے شراب. 3 برتن پیش کیتے گئے. ایک اندر شراب ہے, ایک اندر دودھ ہے, ایک اندر شہد ہے. پر میں قربان جاواں میرے پاک محمد نے دودھ نوں پسند فرما لیا ہے. تے حدیث دے الفاظ نے جبریل پتہ کی کہندے نے, سونیا اگر تسی شراب نوں پسند فرما لیندے نا تے تہاڈی امت گمراہ ہو جائے. تہاڈی امت گمراہ ہو جائے. تسی اپنی فطرت نو پسند فرمایا. جدو بیت المقدس چوں نکلے سن نا, اوپر جان لگے سن, پہلے آسمان تے 7ویں آسمان تے, اوتھے بھی جبریل امین نے آپ دے سامنے شراب تے دودھ پیش کیتا سی. اوتھے بھی آپ نے دودھ نہیں پسند فرمایا. تے ساڈے ہاں کی ہے تاں سی پاک محمد دی امتی ہیں نا. شادی ہوئے تے یار یار نو فون کر کے پوچھ دے اج مہندی ہے, شراب چلے گی؟ کیوں جی ایویں ہوندا ہے کہ نشہ آور چیزاں ہون گیاں, شادی تے تاں ہی آواں گے نا جے شراب سانو دیو گے پلاؤ گے. انا للہ و انا الیہ راجعون. یہ کون ہے؟ پاک محمد دا امتی. امتی کہن لگیا میں شرم آندی ہے نا. میرے پاک محمد نے دودھ نو قبول فرمایا. کہو سبحان اللہ. اور جبریل نے نال کہہ بھی دیتا ہے, سونیا تسی شراب نو پسند فرما لیندے تو تہاڈی امت گمراہ ہو جائے. دعا کرو اللہ سانو سمجھ عطا کر دے. اچھی آمین کہو. تو جو فرمانا, غور فرمانا جڑی بات ہے. دودھ نو آپ نے پسند فرمایا اور نوش فرما لیا دودھ نو. واہ سونیا میں توڑی عظمت تو قربان جاواں اور سارا جہان توڑی عظمت تو قربان کر دیاں. اور اس مقام تے پھر میرے نبی اکے تشریف لے گئے سدرۃ المنتہا. کتھے تشریف لے گئے؟
سدرۃ المنتہا آقا فرماندے نے سدرۃ المنتہا دے جڑے پتے نے نا سدرۃ المنتہا دے جس طرح ہاتھی دے کان نے اتنے بڑے سدرۃ المنتہا دے پتے نے آقا فرماندے نے سدرۃ المنتہا دی خوبصورتی کوئی بیان ہی نہیں کر سکتا سدرۃ المنتہا اتنی خوبصورت ہے ان دی خوبصورتی کوئی اللہ دا بندہ بیان ہی نہیں کر سکتا اتنی پیاری سدرۃ المنتہا تو سبحان اللہ توجہ فرمانا غور فرمانا آقا فرماندے نے اور اگلی گل میرے پاک محمد نے جبریل امین نو اوتھے دوسری مرتبہ اصلی حالت اندر دیکھے آئے او سبحان اللہ اصلی حالت اندر جبریل امین نو میرے پاک محمد نے دوسری مرتبہ دیکھے ہے آقا فرماندے نے جبریل امین دے 600 پارے 600 پارے آقا فرماندے نے اصلی حالت دے اندر میں جبریل امین نو تے دیکھے آئے واہ سونے میں تھوڑی عظمت کو قربان جاوا اور لاکھ بار قربان جاوا قرآن کہہ رہی ہے اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير فرمایا سونیا پاکیو اللہ دی ذات جس اللہ نے اپنے پیارے بندے اپنے لاڈلے تے شہزادے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے رات کچھ حصے دے اندر مسجد دے حرام تو لگے مسجد اقصی تو لگے ستا آسمان اور سدرۃ المنتہا تک دی سیر کروائیے واللہ میں تیری شان تو قربان جاوا آقا فرماندے نے سدرۃ المنتہا بڑی خوبصورت ہے ان دی کوئی خوبصورتی بیان نہیں کر سکتا پھر آقا فرماندے نے میں دیکھنا سدرۃ المنتہا دے کولوں 4 نہراں گزردیاں 4 نہراں کنیاں یہ تو 4 نہراں گزردیاں نے نکل دیاں نے 2 پوشیدہ نے تے 2 زہری نے 2 پوشیدہ وہ جنت اندر نے کہو سبحان اللہ 2 پوشیدہ کی نے وہ جنت اندر 2 زہری دریائے فرات دریائے نیل وہ زہری نے زمین تے دریائے نیل دریائے فرات 2 نہرہ آپ نے فرمایا 2 پوشیدہ نے تے 2 زہری نے آپ نے فرمایا یہ تو 4 نہرہ نکل دیاں نے واہ سونے میں تو دی عظمت کو قربان جاوا اور لاکھ بار قربان جاوا پھر میرے پاک محمد سابق ہو صلی اللہ علیہ وسلم نو اللہ نے کنیاں کو شانہ دیتیاں کنیاں کو عظمتاں عطا کیتیاں پھر اللہ نے میرے پاک محمد 3 تحفے عطا کیتے کنے 3 تحفے عطا کیتے کیڑے 3 تحفے نے 50 نمازاں کنیاں پڑھ دیو 50 نمازاں دا تحفہ دے چھڑے آئے اور سورہ باقرہ دیاں آخری آیات کہو سبحان اللہ تنال اللہ نے تیسرا وعدہ پتہ کی کیتا ہے فرمایا جننے بھی اہل توحید نے نا اہل توحید میں رب انہوں نے کل قیامت نو معاف کر چھڑاں گا کہو سبحان اللہ اللہ نے وعدہ کیتا جب اپنے پاک محمد دے نال دعا کریا کر اللہ عقیدہ توحید دے چھڑے آمین کہو اللہ عقیدہ توحید دے مر مٹن دا عزم رکھن والا بنائے او بڑے قسمتاں والے مقدراں والے جنہ دے کول عقیدہ توحید
تین تحفے نماز والا تحفہ دے چھڑے آئے نمازاں کنیاں دیتیاں سن 50 نمازاں دیتیاں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے اللہ نے 50 نمازاں دا تحفہ دے چھڑے آئے ہن میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے واپس آئے نا جدوں جنت جہنم دا مشاہدہ کیتا جنت دی سیر کیتی اے بات لمبی ہے اگلے خطبہ جمعے بیان کران گے اے نمازاں والے ذرا آؤ توجہ فرمانا غور فرمانا آپ اللہ نے تحفہ دیتا نمازاں دا آپ 50 نمازاں دا تحفہ لے کر کے آئے تے راستے اندر حضرت موسیٰ نبی نال ملاقاتاں ہو گئیاں اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام فرماندے نے سونیا اللہ نے دونوں کی دیتا ہے فرمایا مینوں رب نے 50 نمازاں دے چھڑیاں نے حضرت موسیٰ نبی فرماندے نے میرا بھی میری قوم نال با پیار آئے اے قوم نمازاں نہیں پڑھتی 50 نمازاں کون پڑھے گا سونیا واپس چلے جاؤ اللہ ذوالجلال نے جا کر کے کہو ریکویسٹ کرو اللہ جی 50 نمازاں زیادہ نے اللہ نے 40 کر دیتی ہیں پھر دوبارہ واپسی آئے ملاقاتہ ہوئیاں پھر جناب موسیٰ نبی نے فرمایا اے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم واپسی تشریف لے جاؤ تو دی امت بڑی لاڈلی امت ہے انہوں نے 40 بھی کو نہیں پڑھنی ہے میرے پاک محمد واپسی تشریف لے گئے اللہ جی 40 نمازاں بھی بہت زیادہ نے فرمایا 30 پڑھ لین اجر 50 دا دے چھڑا گا پھر میرے پاک محمد دی ملاقات حضرت موسیٰ نبی نال ہوئی حضرت موسیٰ نبی فرماندے نے سونیا کنیاں رہ گئیاں نے فرمایا 30 رہ گئیاں نے فرمایا نہیں واپس مڑ جاؤ واپسی دا چکر لا لو اللہ ہو نماز اندر رات کر چھڑے گا اللہ کے جا کر کے ریکویسٹ کرو اللہ جی یہ 3 نمازاں بھی زیادہ نے میری امت بڑی لاڈلی امت ہے پتہ نہیں انہوں نے 30 پڑھنیاں میں نہیں کہ نہیں پڑھنیاں میرے آقا واپسی تشریف لے گئے جا کر کے ریکویسٹ کی تھی اللہ میری امت میں 3 نمازاں بھی زیادہ نے فرمایا سونے اگر میں رب بھی کر رہا ہوا بھی ہو گئیاں پھر چلتے ہیں 15 رہ گئیاں 10 رہ گئیاں فرمایا سونے دوبارہ ایک چکر ہور لا لو میرے آقا واپسی پھر تشریف لے گئے ارشاد ربا یہ 10 نمازاں بھی زیادہ نے فرمایا سونیا پھر 5 پڑھ لمن کنیاں 5 پڑھ لمن ان کئی سوچ دے ہونگے حضرت موسیٰ نبی کہتے دے تے پاک محمد ایک چکر ہور لا لیں دے تے چھٹی مل جاندی کیوں جی کئی سوچ دے ہونگے نا ایک چکر ہور لگ جاندہ تو نمازہ چھٹی مل جاندی نہیں آپ نے فرمایا موسیٰ نبی ہون میں نو آپ شرم آن دیئے کہو سبحان اللہ ہون میں نو پاک محمد نو رب کو جان لگیا آپ شرم آن دیئے کتھے 50 تے کتھے 5 کہو سبحان اللہ اللہ نے پتہ کی کیا سونیا پریشان نہیں ہونا پڑھنگے 5 جی اجر کنہ دیا گا 50 دا کہو سبحان اللہ اور ایمان نال دسو اے امت لاڈلی ہے گی ہے کہ نہیں بول دے نہیں یار تسی یہ امت لاڈلی ہے کہ نہیں پاک محمد دی حضرت موسیٰ نبی ایسا گلو دے رو پیسل نا کہ سونے اسی توڑے تو پہلا آئے ہیں ساڑھی امت لاڈلی نہیں جنہی توڑی امت لاڈلی اور قیامت والے دن تو انہوں اس چیز سے فخر ہوئے گا کہ توڑی امت سب نلو زیادہ ہے حضرت موسیٰ نبی ایسا گلو رو پیسل کہ سونیا قیامت والے دن جنت اندر توڑی امت دے لوگ زیادہ داخل ہونگے کہو سبحان اللہ آئے تو اسی لاڈلے بھی ہو کے رب تو دور ہوئے پھر دے ہو جنہا لاڈلہ ہوئے بڑا قریب ہوندہ ہے سون لگیا نا سون لگیا معمول بناؤ زندگی دا اللہ نے 3 تحفے دیتے نماز والا تے سورۃ بقرہ دے آخری آیات تے عقیدہ توحید نماز والی گل ہو گئی ہے سورۃ بقرہ سون لگیا نا معمول بناؤ زندگی دا
جیڑا انسان دی زندگی دا معمول ہے نا، جیڑا انسان باوضو ہو کے سورۃ باقرہ دے آخری آیات 2 پڑھ کے سورۃ سجدہ اور سورۃ ملک پڑھ کے سنتا ہے نا، میں پڑھے ہے کہ قیامت جدو فوت ہوئے گا قبر اندر جائے گا نا، اللہ انہوں عذاب قبر تو محفوظ فرما لوے گا، اللہ انہوں عذاب قبر تو محفوظ فرما لوے گا۔ سورۃ باقرہ، سورۃ سجدہ، سورۃ ملک کنہ کو ٹائم لگے گا؟ قسم خدا دی 10 منٹ بھی نہیں لگ دے۔ عشاء دی نماز پڑھو با جماعت، باوضو تسی ہوندے ہو، سورۃ باقرہ کھولو، آخری رکوع پڑھو، سورۃ سجدہ پڑھو تے ملک پڑھو۔ کئی ایسے لوگ نے حافظ نہیں دے، قاری نہیں دے، انہوں نے پڑھ کے نے صورتاں ویسے یاد ہو گئیاں۔ اللہ سانو پڑھن دی توفیق دے، آمین کہو ذرا۔ تیسرا تحفہ کڑا دیتا ہے عقیدہ توحید۔ عقیدہ توحید، او لوگ مقدرہ والے، قسمت والے جنہاں کو عقیدہ توحید ہے، اور جڑا عقیدہ توحید دے مر مٹن دا عزم رکھ دینے، رب تو علاوہ کسی غیر اللہ دے سامنے سجدہ نہیں کرتے، پشانی نہیں جکان دے، مانگ دے نہیں انہاں، مرن نو مر جان دے نے، رزق نام ہی ہوئے تے صبر کر لیں دے نے، کسی غیر اللہ دے سامنے ہاتھ پھیلان دے نہیں۔ اللہ نے عقیدہ توحید والے دی بخشش دا وعدہ کیتا اپنے پاک محمد نال، کہو سبحان اللہ۔ اللہ سانو سمجھ عطا فرمائے، جو میں بیان کیتا تو سانے سنے ہیں، اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔